میں تو انو دسا ایک دن جناب سیدنا موسیٰ کلیم اللہ جناب سیدنا موسیٰ کلیم اللہ بڑے جلیل القدر نبی نے بڑے جلیل القدر رسول نے جناب موسیٰ علیہ السلام نو جڑی رب کائنات نے تورات عطا فرمائیے موسیٰ علیہ السلام تورات کڑ کے بیٹھے نے تورات کڑ کے بیٹھے نے ایک صفحہ ویکھیا اس صفحے دے اتے جناب موسیٰ علیہ السلام نے ایک امت دا ذکر پڑھیا ایک امت دا ذکر پڑھیا موسیٰ علیہ السلام دی امت جڑا رب نے قانون لاگو کیتا سی موسیٰ علیہ السلام دی امت جڑا رب نے قانون لاگو کیتا سی وہ ایک قانون سی اگر موسیٰ علیہ السلام دی امت دے لوگاں دے بچوں کسے نے کوئی صدقہ دینا ہوتا سی وہ اپنا صدقے والا مال جا کے ایک چٹیاں میدان دے اندر روبے زمین تے جا کے رکھ دیتا سی آسمانہ تو بجلی آندی سی بجلی جڑا ہے انہوں کھا جاندی سی یا وہ صدقے دا مال غیب ہو جاندہ سی تے لوگاں نو پتہ لگ جاندہ سی اے دا صدقہ قبول ہو گیا ہے اگر کوئی اپنے صدقے دا مال رکھ دا سی آسمانہ تو بجلی نازل نہیں ہوندی سی او دا صدقے دا مال غیب نہیں ہوندہ سی تے لوگوں نو تانا مار دے سان کہ تیرا صدقہ رب نے قبول نہیں کیتا تیرا مال رب نے قبول نہیں کیتا یعنی اس طرح دیاں انہاں لوگاں دے قانون سی موسیٰ علیہ السلام دی امت تے رب نے قانون لاگو کیتا جدو موسیٰ علیہ السلام نے اپنی تورات دے برکے تے ایک امت دا ذکر پڑھیا کہ جڑی او امتیں او اپنی امت دا جڑا صدقے دا مال لیا کے اپنا چٹیل میدان چ لکھن دی ضرورت نہیں پینی او جڑا صدقے دا مال ایک دوسرے غریباں یتیماں مسکیناں نو دے دے منگے رب قبول فرما لوے گا اللہ اکبر جدو رب موسیٰ علیہ السلام نے اے روایت پڑھی تے رب دی بارگاہ عرض کی دی یا اللہ انیاں شانہ والی امت انیاں عظمتاں والی امت یا اللہ مینو دے دے مینو عطا فرما دے جدو موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ عرض کی دی اللہ نے فرمایا موسیٰ تینو کنے دے دے ماں اے امت میرے یار دے حصے میں چاہیے میرا یار اینا دے حصے میں چاہیا ہے اے موسیٰ میں تینوں کے میں دے دے ماں موسیٰ علیہ السلام نے اگے برکہ پرتیا اگلے صفحے تے لکھیا سی ایک امت دا ذکر پڑھیا موسیٰ علیہ السلام دی امت جڑا رب نے قانون لاگو کیتا سی اگر اس امت دے لوگ دے جسم ناپاک ہو جاندے سن تے انہوں جڑا جسم نو اگ دے نال ڈمنا پہندا سی اگ دے نال داغنا پہندا سی پھر او دا جسم پاک ہوندہ سی لیکن موسیٰ علیہ السلام نے پڑھیا اس امت دے لوگاں دا جسم ناپاک ہو جاوے اگ دے نال ڈمن دی لوڑ نہیں پانی دے نال دھو لون جسم پاک ہو جائے گا جدو موسیٰ علیہ السلام نے پڑھیا رب دی بارگاہ عرض کی دیا اللہ اے امت میں نو عطا فرما دے اللہ نے فرمایا نانا موسیٰ اے امت تے میرے یار دی امت اے امت تے میرے یار دی امت تینوں کے میں دے دے ماں اللہ اکبر موسیٰ علیہ السلام نے گم برکہ کیتا اس برکے تے امت دا ذکر پڑھیا موسیٰ علیہ السلام دے امت تے جڑا رب نے قانون لاگو کیتا سی اونا دا کپڑا ناپاک ہو جاندہ سی تے کپڑے نو کٹنا پہندہ سی کٹ دینا چاہی دا سی وہ کپڑا جڑا دوسرے کپڑے دے نالوں اونا حصہ جدا کر دینا کٹ دینا تاؤں دا پاکی دا کپڑا پاک رہندہ سی لیکن موسیٰ علیہ السلام نے اس امت دا ذکر پڑھیا کہ اس امت دے لوگاں دے کپڑے ناپاک ہو جاون کٹن دی لوڑ نہیں پانی دے نال دھو لون کپڑا پاک ہو جائے گا جدو موسیٰ علیہ السلام نے اے پڑھیا رب دی بارگاہ عرض کی دی اللہ اے
امت مینو دے دے فرمایا موسیٰ اے امت بھی میرے یار مصطفیٰ دی امت اے امت بھی میرے یار مصطفیٰ دی بولو تو صحیح سبحان اللہ امت ہے